امام علی مقام امام حسین مکے دے اندر آئے میرے امام دیاں زخماتیں مرہم لگیا امام علی مقام مدینے تو مکے آئے اگر مدینے دے اندر مصطفیٰ دا گھر سی تے مکے دے اندر خدا دا گھر سی اگر مدینہ پاک دے اندر نانے مصطفیٰ دا گھر سی تے مکہ پاک دے اندر نانی خدیجہ دا گھر سی اگر مدینہ پاک امام علی مقام روزے دیاں دیواران دے سائے تلے بہ کے قرآن پاک دی تلاوت فرماندے سن تے امام علی مقام نو اے لطف اور شرف مکہ پاک کعبے دیاں دیواران دے سائے تلے نصیب ہویا لیکن اجے چند دن گزرے نے امام علی مقام دی بارگاہ دے اندر پہلا خط آیا اور اس خط کا عنوان ایسی امام آؤ تے سڑی با پکڑو اسی یزید دی غیر اسلامی حکومت تو بڑے تنگ آ گئے امام علی مقام دی بارگاہ دے اندر ایک خط صبح آئے ایک شام آئے ایک دن آئے ایک رات آئے اے او زمانہ ہے گڑیاں نہیں سڑکاں نہیں خچراں تے گھوڑیاں تے گدیاں تے اٹھاں تے لوگ سفر کرنے نے میں کتاباں دے اندر پڑھیا ہے آستانہ علیہ دے اندر آن والے ہو سادات دے درد لنگر کھان والے ہو آپ دی بارگاہ دے اندر 1500 خط آیا آپ نے رفقا نو بلایا فرمایا جاواں یا نہ جاواں انہاں کہ حسین انہاں دیاں تلواراں یزید دے نال نے زبانہ تیرے نال نے تیرے بچیاں نو تڑپا دینگے مصیبتاں دے پہاڑ آ جانگے ایک خط امام دی بارگاہ دے اندر ایسا آیا جنہیں امام علی مقام دا ذہن بدلیا اس خط دا عنوان ایسی اساں کئی واری خط لکھ کے تو انہوں بلایا ہے امام نہیں آ رہے ہو قیامت والے دن نسینان نبی نو گلا کرانگے حسین نے سڑی پا نہیں آکے پکڑی امام علی مقام نے خط پڑھیا تے پلکان دے آنسوان دا سلاب آگیا آپ نے اپنے رفقا نو بلایا بلا کے فرمایا اج میں تو انہوں مشورے وستی نہیں بلایا بلکہ اپنا فیصلہ سنان وستی بلایا ہے انہاں کہ لجپال کیڑا فیصلہ فرمایا راضی ہو وہ یا ناراض میں کربلا جا رہے آجے انہاں کہ جناب ضرور جاؤ لیکن ایک چھوٹی جی ساڑی بھی سن لو آپ نے فرمایا تو اڑی کے سنا انہاں کہ اپنے جان تو پہلے ایک بندہ بھیج دیو جڑا اتھے دے حالات معلوم کریں اے نہ ہوئے حالات خراب ہون تو انہوں کوئی نقصان اٹھانا پہ جائے امام علی مقام نے تجویز پسند آئی آپ نے سامنے 70-80 بندہ بیٹھا ہے آپ انہاں دے چہرے اول میں کریں کہ کس بندے نو اپنا نمائندہ بنا کے میں کوفے ول بھیجاں میرے بھائیو ذرا مینوں ویکھو میں چند منٹاں دا تہاڈا مہمان ہاں چل دیاں امام دیاں نگاہاں مسلم میں نکیل دے متھے تے رک گئیاں مسلم نے جمپ ماریا کھڑا ہو گیا ہاتھ بن کے کہندا نوکر کے تے نخرا کے حکم کر سونیا کے کرنا ہے فرمایا میرے کہن تے کوفے جائیں گا یا نہیں مسلم کہندا سونیا تیرے نال مینوں ایڈا پیار ہے اگر تو کمے تے سمندر دے اندر میں چھال کڈ ماراں کوفہ کیڑا دور ہے فرمایا جا اپنے پانڈے تیار کر 2-4 کپڑیاں دے جوڑے بھی لے لے اور جناب کھان پین دے 2-4 برتن موسم دے مطابق بستر بھی لے لے مسلم میں نکیل گھر گئے چند لمحیاں تو بعد پھر آ گئے امام حسین دے کے ہاتھ جوڑ کے کہنے امام میرے پیر میری پریشانی بن گئی ہے میں کپڑے پیا تیار کردہ سا میرے ننیا بچیاں نے میرے نال زد لائی ہے انہاں کہا بابا اساں بھی جانا ہے میں کہا پینڈا لمبا ہے توڑیاں عمرہ چھوٹیاں نے تو انہوں میں نہیں نال لے کے جاواں گا میں توڑے کل پچھڑ آیا لے جاواں یا نہ لے جاواں امام علی مقام کہندے نے میرے ویرا اپنے بچیاں نو نال لے کے جا انہاں نو جدائی دے صدمے نہ دے میں جاندا تیرے بچے تیرے نال بڑا پیار کرنے اپنے بچیاں نو نال لے کے جا مسلم کہندے نے پیر حسین مینوں تے بچیاں نو نال لے جان دا حکم پہ دین دے ہو اپنی بیمار صغرا رومیاں مدینے چھوڑ آئے ہو آپ نے فرمایا مسلم کہ دسا خدا دی تقدیر دا لکھیا بڑا عجیب ہے ہن بھی راتی ستیاں مینوں صغرا دی یاد آ جائے میری پھلکاں تے آنسواں دا سیلاب آ جاندا ہے میاں صاحب کہندے نے تیاں لئی پردیس وے بابل اے تیاں لئی
پردیس وے بل پترا لئی جا گیرا دکھ سیون تے کچھ نہ کہون اے دھیاں دیاں تقدیراں اپنے ننیا ننیا بچیاں نو نال لے آؤ مکے چلے صبح دا ٹائم میں کوفے آئے میں کتاباں پڑھے آئے بہت سارا آپ دا استقبال ہویا پہلے دن 40,000 بندیاں نے آپ دی بیعت کر لئی آپ پانی منگ دے نے اے دودھ دین دے نے بچیاں نو کندیاں تے اٹھا کے تے کوفے دیاں بازاراں چکر لواندن امام مسلم بن عقیل نے حسین پاک نو خط لکھیا حالات سازگار نے 40,000 بندیاں پہلے دن میری بیعت کر لئیے لہٰذا آؤ تے اپنے مریداں نو سنبھالو جس وقت امام مسلم حسین نو خط لکھ رہے سن این اسے ٹائم ایک یزید نو خط لکھ رہے سی کہ تو لمحی پہ گئے ہیں تینوں پتہ ہی نہیں کربلا کوفے کے ہو رہے ہیں 40,000 بندیاں نے بغاوت کی تھی مسلم بن عقیل آ گئے خودی بیعت کر کے سارے تیری بیعت تو مکر گئے اگر اے ہی حال نہیں آؤ تو سارا عراق تیرے ہتھوں نکل جائے گا میرے بھائیوں اور دوستو یزید نے خط پڑھیا غصے نال ادھے چہرے دا رنگ بدل گیا اس نے عبیداللہ ابن زیاد نے ملایا آدھا جا میں تینوں کوفے دا گورنر بنایا ہے اور جڑا نعمان بن بشیر اہل بیت دا غلام ہے میں انہوں او دے تو لایا ہے جا کے حالات سنبھال اے ابن زیاد بڑا چتر چلاک شیطان شرارتی انہیں کپڑے لائے عربی چولا پایا اور انہاں راواں تے آ گیا جڑیاں مکے بلوا دیاں سن اپنے کرندیاں نو بھیج کے کہندا ہے کیونکہ انہوں پتہ ہے حسین نو خط جا چکے ہیں امام علی مقام اپنے بچیاں نو لے کے آ رہے ہیں کوفے والیاں نو کہندا انتظار کی گھڑیاں ختم چند منٹوں کے بعد کوفے میں امام حسین آ رہے ہیں یہ پہلے ہی تیار سن انہوں نے پلکا رستے تے بچھا لیاں اور چھوٹے چھوٹے بچے رستے تے کھڑے ہو گئے امام حسین آ رہے ہیں ادھر تک انہیں چہرے تے نقاب رکھے ہویا اور اندر داخل ہو گیا کوفے والے آخدن کہ امام علی مقام نے چہرے پہ نقاب کیوں رکھا ہوا ہے تے کرندے آخدن اس دے اندر بھی کوئی حکمت ہے روک ٹوک تے ہے کوئی نہیں سی قلعے دے اندر داخل ہو گیا ایتھوں میں گل شروع کرنی ہے فصیل تے چڑھ گیا اور اپنے کپڑے لا چھوڑے اور عام لباس پا لیا اور چہرے تو نقاب اتار کے کوفے والے نو آخدا خبردار تک لو میں حسین نہیں ہاں میں ابن زیاد ہاں اور میں نو پتہ چلے ہے کہ تسا مسلم بن عقیل دی بیعت کیتی ہے میں تمہانوں شٹ اپ کال دے رہا شام تو پہلے بیعت پان دیو ورنہ میں مونڈیاں کپ کے تے تواڑیاں چوک دے اندر کھڑیاں کر دیاں گا یقین کرو 2-4 دھمکیاں لائیاں سارے ایک ایک کر کے نکل گئے میں کتاباں پڑھے ہے شام دے ٹائم صرف 300 بندہ رہ گیا امام علی امام مسلم بن عقیل مغرب دی اذان دے ٹائم اس مسجد دے اندر آئے جتھے بابا علی نماز پڑھاندا سی آپ نے نماز نیتی 300 مقتدیاں نے مریداں نے پچھے ہاتھ پال لائے تاریخ حیران کر دیئے وہ نماز پہ پڑھ دیں تے فوجی انہاں دے کن میں چاہ کے پہ کہندیں تو نماز پڑھنا رہے تیرے بچیاں نو لے چلینی تو نمازاں پڑھدا رہے تیرے مال ڈنگران نو لے چلینی تو نمازاں پڑھدا رہے تیرے گھر نو اگ لان لگینی ایک ایک کر کے سارے نکل گئے امام مسلم نے سجے سلام پھیریا کوئی نمازی نہیں کھبے پھیریا کوئی نمازی نہیں آپ نے سر سجدے چ رکھیا اور رو کے آکھیا مولا انہاں میرے نال دھوکا کیتا ہے انہاں نماز پڑھنی ہے مولا انہاں نو قیامت تک جماعت دا منہ ویکھنا نصیب نہ کریں مولا مینوں اپنا دکھ نہیں مینوں تے بچیاں دا غم میں میرے ننے ننے بچے پتہ نہیں کدے گھر نے کس حال دے اندر نے آپ مسیتیوں باہر آئے ادھر تکو جتیاں پائیاں اور کوفے دیاں گلیاں دے اندر مسافراں تے پردیسیاں دی طرح چلنا شروع کر دیتا اور کدے ایک دا بوا تک دن کدے دوے دا بوا تک دن پانی دی جگہ دے دودھ پلان والے نے بوئے بند کر لائے اے پردیسی شادا
کوئی نہ ہووے وچ پردیس ایک اللہ دیساں والیاں دے 100 بیلی پردیسیاں دا بیلی اللہ ایک چار دیواری نظر آئی ادا دروازہ کوئی نہیں پرانی جی چار پائی تے ایک بڑی جی ماں بیٹھی ہے امام مسلم من نقیل اندر آئے انہوں سلام آکیا بڑی نے پرت کے جواب دیتا آپ نے فرمایا اماں میں مہمانا پردیسیاں مسافرہ میں نے پیاس لگی ہے پانی چاہی دے بڑی پانی دا ٹھنڈا پیالہ بھر کے لے آئی امام مسلم میں نقیل دے سامنے پیش کیتا انہیں جوئیں آپ نے جوئیں پانی دا پیالہ اپنے لباں دے قریب کھڑے آپ دیا پلکاں چانسو آ گئے اپنے ننے ننے بچے یاد آ گئے وہ بڑی کہہ دیئے میرا پتر میں پانی دیتا ہے پانی پیندہ کیوں نہیں ہے رو کیوں رہے آئے آپ نے فرمایا اماں او کہ میں پانی پیوے جدے ننے ننے بچے بچڑ گئے ہوں اماں کہہ دیئے بچیا نا کئی آپ نے فرمایا اماں میرا نام مسلم میں نقیل ہے او بڑی کہہ دیئے ہائے مر گئی تو اوہی مسلم تے نہیں جڑا حسین دا نمائندہ ہے آپ نے فرمایا اماں ہاں میں اوہی مسلم ہوں بڑی کہہ دیئے میرا پتر او میرا پیر مرید کتھے نہیں آپ نے فرمایا اماں انہاں راستے بند کر لین دروازے بند کر لین پانی دی جگہ دے دودھ پلان والا اج کوئی بندہ مینوں گھر لے جان واسطے تیار نہیں او بڈھی کدے اندر جائے کدے باہر آئے محرم دے دناں وچ وی اگر تینوں چند دکھ اہل بیت دے نہ سناواں تے پھر دس میں تینوں کس موقع تے آ کے سناواں اج میں تانوں دسنا ہے اج دین ساڈے کول ہے اسلام ساڈے کول ہے اے سادات دا چمن ساڈے کول آباد ہے اے تیرے علاقے دے اندر آباد ہے تے ادھے پیچھے کتنیاں قربانیاں نے بڈھی اندر جائے باہر آئے امام مسلم من نقیل نو کہندی ہے میرا پتر میرے کول تیری شان دے مطابق چار پائی کوئی نہیں پانڈے کوئی نہیں میرا پتر چار پائی کوئی نہیں لیکن ایک مہربانی کر مسلم کہنے نے اماں کیڑی مہربانی اماں کہندی آج میرے گھر ٹگار ہے میں قیامت والے دن مصطفیٰ نو آکھاں گی میں ایک رات تیرے نبی دی آل دی میزبانی کی تھی آپ فرماندے نے اماں میں تیرے گھر ٹھہرتے جاواں لیکن جدے گھر میں ٹھہراں گا اودی لاش وصولی نال لٹکی ہوئیں گی بڈھی نے جڑا جملہ بولیا اے میرے جوڑے اتنی اے میری جھولیاں میں تمام مجمع نو دیکھ رہے ہوں یقین کرو پوری رات لوگ گلوکارہ دی محفلاں وچ بیٹھے رہنے پوری رات گانے چلتے رہنے شراباں چلدیاں رہنیاں سادات دی قیادت کے اندر کتنا عظیم الشان اجتماع ہے میں تمام بھائیاں کے التماس پیا کرنا میرا جملہ سن کے دے جواب دینا ہے آپ نے فرمایا اماں تیرے گھر ٹھہرتے جاواں لیکن جدے گھروں میں نکلاں گا اودی لاش سولی نال لٹکی ہوئیں گی اماں کہندی ہے میرا پتر موت دا ٹائم مقرر ہے کڑی اگے نہیں کڑی پیچھے نہیں اگر تیری وجہ تو میں نو موت آ گئی تے میں قیامت والے دن رب نو آکھاں گی مولا میں کوئی کسے وجہ نال مریا کوئی کسے وجہ نال مریا میں او خوش نصیب ہاں جیڑی تیرے نبی دی آل دی محبت دے اندر موت نو سینے نال لا کے آ گئی جے سونا میرے بیڑے آوے تے میں صدقے ہو جا پلکاں نال بہاریاں دیوا تے من دی سینجے وچھا خاک مقدس قدمیوں دے میں چم سینے لاواں سر اس دے قدماں تے رکھاں تے اکھاں پیراں
हेठे बिछा बुढ़ी कहती है मेरा पुत्र अज मेरे घर ठहर जाओ, मैं कयामत वाले दिन नबी नू आखांगी एक रात तेरे मुस्तफा नबी दी आल दी मैं मेजबानी की थी। आपने फरमाया अम्मा के याद करेंगी मेरे दर दा सवाली कदे खाली नहीं गया, जा मैं तेरी दावत कबूल कर ली। इधर तक को मैं क्या कह रहा, बुढ़ी अंदर गई एक चिट्टी जी चादर ले आई ते चार पाई ते पा के तकिया पई रखे, आदि आ मेरे मेहमान परदेसिया तू तकिए नाल टेक ला के बह जाओ। आपने फरमाया अम्मा अम्मा जिदे दो बच्चे बिछड़ जावन ओ किवें तकिए नाल टेक लाए, लगदा है मेरी आखिरी रात आ गई है, जा कूजा पानी दा भर के लाया, मैं नमाज पढ़ना चाहना और अपने रब नाल रो रो के गल्लां करना चाहना। बुढ़ी पानी लेके आई, इमाम मुस्लिम ने वुजू फरमाया, मुसल्ले ते आए। मेरे भाइयों कितने दर्दां वाली नमाज है मुस्लिम बिन नकील दी, मैं किताबां च पढ़िया आप नमाज पे पढ़ दिन। बुढ़ी अंदरों बाहर आई, वेड़े दे अंदर एक बूटा सी, उदी मूड नाल टेक ला के बह गई, कदे हसदी है कदे रोंदी है, कदे हसदी है कदे रोंदी है। चंद घड़ियां तो बाद उदा बेटा उदे घर आया, आके कहंदा अम्मा एक तमाशा लाए, कदे हसनी है कदे रोनी है। मां कहती है मेरा पुत्र जदों कोई दुख की गल याद आ जाए रो पैनिया, खुशी की याद आ जाए हस पैनिया। बच्चा कहता मेरे को गल छुपा नहीं अम्मा, मैनू दिल नहीं गल दस क्यों पई हसदी ते रोंदी है। अम्मा कहती है मेरा पुत्र रोंदी तां वां जिन्हें खत लिख के बुलाया सी वो जान दे दुश्मन बन गए और कतल दे इरादे नाल तलवारा लैके पै फिर दिन ते हसदी तां ऐ मेरी आंखां बंदन मेरे कन मेनू दसणगे केड़ा भाई मेरे नाल है और केड़ा मेरे जुमलियां नूं रेतां च रोल रहा है। मैं तुहानूं कह रहा अगर मुहर्रम दे दिनां विच भी दो चार आंसू इमामे अली मुकाम दी शान विच तेरी अखां चों ना निकलन ते फिर मैं मशवरा दे रहा जा ते जा अपनी किस्मत ते आंसू बहा। बुढ़ी नूं पुत्र कहंदा अम्मा हसदी क्यों है। अम्मा कहनी है मेरा पुत्र कूफे दे अंदर बड़े बड़े अमीरां दे घर ने, कोठियां ते बंगले ने, लेकिन अज मेरे जय गरीब दी पुरानी कुल्ली ते खुदा दा सलामी आ रहा है, मुस्तफा दा सलामी आ रहा। अम्मा तेरा मैं पुत्र है ना, तू मेरे को ते गल ना छुपाना, तेरा पुत्र है ना, मामा बच्चियां को गल्लां छुपानियां ते नहीं ना, अंदर नहीं गल दस एक ही तमाशा लाया ही। अम्मा आनी है और नेड़े आया पुत्र ते कन विच आनी है मुबारक हो भी मुस्लिम बिन अकील साडे घर आ गए। आना है कुथन अम्मा आनी है अंदर नमाज पे पढ़ने, लालची कुत्ता आना अम्मा इन्होंने ते सिरनी कीमत मुकर्रर है, सिपाही ते फौजी बाहर पे फिरने इन्हां की गिरफ्तार करने वास्ते, ये ना होवे कोई बंदा अंदर आ जाए सानू भी नुकसान देवे ते मैं इन्हां दा पहरा ना देवां। मां कहंदी है जा मेरे बच्चिया पहरा दे। हाय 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 पहरा देन दे बहाने कुत्ता लालची बाहर निकलिया और सीधा इब्ने ज़ियाद दे महल दे अंदर पहुंच गया ते उन्हों जाके कहंदा है मैं पकड़ावां ते कितने पैसे। उन्हें आख्या जेड़ा मुंह मंगा इनाम मंगेगा मैं देंगा ते कहंदा बंदे भेज जल्दी कर मेरे घर नमाज पे पढ़ गई। उन्हें 300 बंदा तलवारा दे के मुसल्ला भेजिया और 300 बंदे जदों बुढ़ी दे वेड़े दे अंदर आए ते बुढ़ी ने मुस्लिम बिन नकील दे पैर न पाए, आदि ओ मेरा पुत्र मेरी गलती कोई नहीं है, मेरा कसूर कोई नहीं है, ये मेरा पुत्र लालची कुत्ता निकले आए, इनाम दी खातर तेरी शिकायत लाई 300 बंदा तेनों गिरफ्तार कर आ गया है। और इमाम मुस्लिम बिन नकील कहने ने अम्मा तकदीर दा लिखिया कोई नहीं मोड़ सकता, जो फैसला मेरे रब दा है
تقدیر دا لکھیا کوئی نہیں موڑ سکدا تلوار کٹی پار آن لگے بڈی نے پھر پیر نہ پلائے آدھی میرا پتر دو چار بندے نہیں اتے پورے 300 بندے تینوں گرفتار کرنا گئے نے باہر نہ جائیں کدرے مار نہ دے من ہن اے ویکھو میں کہ گل کر رہا ہوں میرٹ دی داد دا طلبگارا تھوڑا ضلع گجرات اے سرکار دیاں غلاماں دا ضلع ہے اے اولیاء کرام دے لنگر کھان والیاں دا ضلع ہے اے صحابہ تے آل بیت دیاں نوکراں دا ضلع ہے اے سادات نال پیار کرن والیاں دی سرزمین ہے آپ نے فرمایا بڈھی ہٹ جا اما ہٹ جا مینوں تلوار چلاڑ دے میں اج تلوار چلا کے دنیا نو دس دیاں گا بکریاں دا بکریاں نال مقابلہ ہو سکتا ہے شیرہ نال مقابلہ نہیں ہو سکتا واسطے دین کے ہر چیز لٹانے والے واسطے دین کے ہر چیز لٹانے والے آپ حضرات دے اگے میں اپیل کی تھی جیندہ بندہ بولنا جے موئے کدے نے بولے تے میں قبرستان میں تے نہ آیا جینیاں جاگ دیاں سرکار دیاں نوکراں خطاب کرنا آیا اے جملہ میرے نال مل کے بولو جنہ جنہ سادات دا لنگر کھادا ہے واسطے دین کے ہر چیز لٹانے واسطے دین کے ہر چیز لٹانے والے ارے کیا بہادر تھے محمد کے گھرانے جنہ جنہ دا یقین ہاتھ اٹھا کے ارے کیا بہادر تھے محمد کے گھرانے والے امام مسلم نقیل باہر آئے اور تلوار چلائی تلوار چلا کے آپ نے کیا خوب فرمایا تلوار چلا کے چند منٹاں دے اندر بندیاں نو لمحیاں پا چھوڑیا جدوں انہاں تکیا علی دا شیر بفر گیا ہے پینترا بدلیا تے مسلم من نقیل نو کہندے اسی مارن نہیں آیا اسی معافی منگن آیا آپ نے فرمایا کہ یاد کرو گے مسلم نے تانوں معاف کیتا تاجدار کھڑی میاں محمد بخش آپ فرماندے نے آل نبی اولاد علی دی سیرت شکل یونا دی نام لیا لکھ پاپ نہ رہندے تے میل اندر دی جاندی 50,000 بندیاں نے پھر بیعت کر لئی ادھر ابن زیاد نو پتہ چل گیا 50,000 بندے پھر قلعے تے حملہ کرنا آ رہے ہیں انہاں دے خاندان دے ہر سردار نو اپنے گھر بلایا انہاں نو کہندا ہے تواڈے خاندان دے لوگ میرے قلعے تے حملہ کرنا آ رہے ہیں تے اگر میرے قلعے دی ایک اٹ بھی اگے وچ ہوئی نا تے میں تواڈیاں مونڈیاں لا کے انہاں دا مینار بنا دینا ہے چند منٹاں تو بعد آ رہے جے خبردار انہاں نو منع کرو نہیں تے میں تواڈیاں بچیاں نو یتیم کر دیاں گا جو ہی حضرت مسلم بن عقیل دی قیادت وچ اے 50,000 بندہ ابن زیاد دے قلعے دے سامنے پہنچیا تے ابن زیاد نے انہاں بندیاں نو چھت تے چڑھیا بس آخری جملے میرے انہاں بندیاں نو چھت تے چڑھیا اور او سارے آن والے نو آخدے نے بھائی جان مہربانی کرو میرے چھوٹے چھوٹے بچے او بھائی میرے چھوٹے چھوٹے بچے او پگڑی والیا او توتی والیا او ٹوپی والیا میرے چھوٹے چھوٹے بچیاں نو مار دے گا چپ کر کے ایتھوں نکل جا انہاں دے بدلن دے اندر دیر ہی نہیں سی لگدی سارے ایک ایک کر کے نکل گئے مسلم بن عقیل کلے رہ گئے ہائے میں قربان جاواں ہاتھ دے اندر تلوار ہے ابن زیاد دو بندیاں نو آخدا ہے دروازے پیچھے کھڑے ہو جاؤ جو ہی اندر آوے حملہ کر دیو زخمی ہو جائے تے ہتھ کڑیاں تے بیڑیاں نال جوڑ کے میرے دربار وچ پیش کرو دو بندے دروازے دے پیچھے کھڑے سن انہاں نے حملہ کیتا علی دا شیر زخمی ہو کے گر گیا انہاں ہتھ کڑیاں تے بیڑیاں جوڑ کے ابن زیاد دے دربار وچ پیش کیتا ابن زیاد تخت تے بیٹھا ہے مسلم بن عقیل دے ہتھاں چھت کھڑیاں تے تک کے آخدا ہے غضبناک لہجے اوئے کون ہے کتھوں آیا
آپ نے بڑے صبر نال ویکھیا، فرمایا میرا نام مسلم بن عقیل ہے، آدھا کیوں آیا ہے؟ آپ نے فرمایا میں حسین دی بیعت لین آیا، اکھاں چوں خون اتر آیا، آدھا میرے امیر المومنین یزید نے ہوندیاں حسین ہوندا کون ہے جنہاں دی بیعتاں پہ لینا ہے؟ بس آخری میرا جملہ ہے، امام مسلم بن عقیل آپ نے جدوں اے سنیا آپ نے فرمایا کی آکھی کتیا یزید دے ہوندیاں حسین کون ہے؟ میں تینوں حسین دا تعارف کرواواں، میرا حسین باغ جنت کا پھول ہے، میرا حسین باغ جنت کا پھول ہے، حیدر کی اس میں جان ہے، خون بطول ہے، مل کے بولیے میرا حسین باغ جنت کا پھول ہے۔ ابن زیاد کا اندر ہونوی ٹائمی میرے امیر المومنین یزید نو من جاؤ، حسین نو چھوڑ دے، آپ نو جلال آیا، زبان تے رب دا کمال آیا، آپ نے فرمایا لانٹی آکے پیا کہنا ہے میں نیکی چھوڑ کے گناہ والا میں جنت چھوڑ کے دوزخ والا میں حسین چھوڑ کے یزید والا اوے نہ جنیا میں ساما تو بغیر زندہ رہ سکنا، حسین تو بغیر زندہ نہیں رہ سکتا، کیونکہ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے۔ آخری میرا فکر ہے تو اڑا پار لان لگا، انشاءاللہ تقریر ہو سی جڑی ختم ہو گئی ہے، جنہ جنہ دا یقین ہے طالب علم دی جھولی چ خیرات پاؤ، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، گرنے نہیں دیتے کاندھے سے نواسے کو، لگتا ہے کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے۔ میں سادات قربان جانا، اللہ انہاں نو رنگ لائے، استادا فرمائے، اے سادات لجپالوں انہاں دا پیار، انہاں دی محبت، آج اتنے علماء دیاں دعوتاں، اتنے سناخانہ دیاں دعوتاں، جسے پھولوں سے نفرت ہو اسے مالی نہیں کہتے، میرا جملہ سن کے جواب دینا ہے، جسے پھولوں سے نفرت ہو اسے مالی نہیں کہتے، جس میں کوئی خوبی نہ ہو اسے مثالی نہیں کہتے، آل نبی کا ذکر سن کے جس کے ماتھے پہ 12 بج جائیں ہمارے عقیدے میں اسے حلالی نہیں کہتے۔ حیدری حسینیت حسینیت ایک شیر لاہور تو اگے 55 کلومیٹر دے فاصلے تے اللہ دے ایک ولی دا مزار ہے، جڑے بندے انجینئر محمد علی مرزا دیاں تقریراں سن کے اگے شیر کر دیں، انہاں کے ہاتھ جوڑنا میرا بھائی منہ تھلے رکھنا ہے، مینوں بد نصیباں دی داد نہیں چاہیے، جڑے سادات دا لنگر کھان والے او بولن گے اس اللہ دے ولی دا نام بابا بلے شاہ قصوری۔ کیا بات ہے، اللہ توانو رنگ لائے، حج بھی کیتی جاندے ہو، لہو بھی پیتی جاندے ہو، کھو کے مال یتیمان دا اے پیج مسیتی جاندے ہو، نفس تے چھری پھیر دے نہیں، بکرے کیتی جاندے ہو، پھٹ دلان دے سیندے نہیں، ٹوپیاں سیتی جاندے ہو، فرض بلائی بیٹھے ہو، نفلہ نیتی جاندے ہو، اے دسو تے سی بلے شانو اے کی کچھ کیتی جاندے ہو۔ جملہ سن کے جواب دینا ہے، آپ فرما دینے نام ہے بہتی رب رب کیتی تے نا تسباہ کھڑکا یا او بلے نو ایک مرشد ملے جنہیں ایویں
چا بخشا یا اے راہ دے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں راہ دے بن مرشد تینوں راہ نہیں ملنی اے رول مرسی وچ راہ دے اوکھی کاٹی تے مشکل پیدا واٹن بھی تو کلا جے تے منزل مقصود نو پانے تے پھڑ مرشد دا پلا میں نیواں میرا مرشد اونچا او میں نیواں ہاں میرا مرشد اونچا جنہ دے مرشد سید حیدر شاہ صاحب نے او بولن تے جنہ دے اے مرشد نہیں وہ اپنے مرشد دا تصور کر کے مولو میں نیواں میرا مرشد اونچا او میں نیواں میرا مرشد اونچا تے میں اونچیاں دے سنگلا اے صدقے ونیا انہاں اونچیاں تائیں جنہاں نیویاں نال دین و اسلام ہے حسین میرا تو امام ہے حسین دین و اسلام ہے حسین میرا تو امام ہے حسین جسم کے بغیر دیکھیے جسم کے بغیر دیکھیے کر رہا کلام ہے حسین میرا تو امام ہے حسین